السلام علیکم۔ لو جی یارو، بیلیو، مترو، سجنو تے سہیلیو، تسی دیکھ رہے ہو ایس احمد پنجابی۔ لو جی، وڈی خبر جیہڑی ہے نا، اوہ تے آ رہی ہے جناب قصائی دی دکان توں۔ بلے نی بلے، اوہ قصائی جیہنے انٹرویو دتا سی، اوہ نہیں جیہڑی کہندی سی، یار ستی اٹھی آں، وال کھلرے نیں، تے راتی حافظ جی نے کالم لکھ کے بھیجیا۔ ہائے ہائے، اوہ جیہڑا میں چھاپ دتی۔ ایہہ عورت جیہڑی ہے، ایہنے کالم لکھیا، ہاں جی، دی اکانومسٹ دے وچ۔ اوتھے ایہنے کہیا کہ جی میں جیہڑا نا اوہ انٹرویو لیا اوہ قصائی دا۔ ہاں، بابا جی کہندے ایہہ قصائی دے پھٹے دے تھلے لک کے انٹرویو لیا نے۔ کیویں لیا انٹرویو؟ کتھے بہہ کے لیا؟ میں بابا جی، قصائی دے پھٹے دے تھلے کوئی ہور مخلوق ہوندی ہے، ایہہ مخلوق نہیں۔ بابا جی کہندے، ایہہ مخلوق کتھے ہوندی؟ میں بابا جی، ایہو جیہی مخلوق جیہڑی ہے، اوہ اوتھے ہی ہوندی ہے، اوہ ستی اٹھی آں، میں مطلب کہ بیڈ تے ستی اٹھی آں، وال کھلرے نیں، ہاں، اوہ جیہا حساب کتاب۔ تے ایہہ گئی جناب، ایہنے کہندی ہے کہ میں گئی ہاں قصائی کول، قصائی مینوں ملیا تے قصائی نے دسیا کہ جناب اوہ پڑی ہوئی چھری اندروں آندی سی، ہاں، اور سریاں، پاوے، کھداں۔ بابا جی کہندے، او توں نہاری بنان لگا؟ میں کہیا، نہیں بابا جی، سری دی نہاری نہیں بندی یار۔ او پائے بندے آ، سری علیحدہ بندی ہے، بونگ پائے ہوندے نیں سری دے۔ سری بونگ پائے سویرے سویرے جیہڑے باؤ جی سرکار کھاندے نیں، اوہ والے۔ بابے کہندے، او اچھا۔ تے اور جناب کہندا سی کہ سریاں پائے انج چھت تے سٹ دئی دیاں سی، تے انج چھری پڑی ہوئی آندی سی، انج کر کے، اونج کر کے، جیہڑا نا، بڑی اوہنے کہانی سنائی اوہدے وچ، کالم چ لکھیا کہ میں قصائی نوں ملی ہاں۔ ایہہ اوہ قصائی جناب اج انٹرویو کیتا اوہدا، اپنا کی ناں لیندے نیں یار، تے میں ناں ہی بھل جاندا آ، نیا پاکستان والا جیہڑا منڈا اپنا، ہاں، تے اوہنے جناب جا کے دتا اوہدا انٹرویو۔ تے اوہدے کول گیا، اوہنے جا کے پچھیا کہ بھئی ایہہ کی حساب کتاب ہے، کی چھریاں، پاوے تے اپنا کھداں تے اوہ جیہڑی، اوہ کہن لگا کہ سر جی، ایہہ اوہ سریاں نہیں گیاں جیہڑیاں گل ہو رہی ہے کہ بھئی اوہ پڑی ہوئی اندروں آندی سیگی چھری تے اوہ کر کے میں اتے، کہندے ایداں دی کوئی گل نہیں ہوندی۔ ہاں، البتہ دوجیاں سریاں ہے۔ اوہ کہندا، اوہ کیہڑی؟ اوہ کہندا، اک تے اوہ سرکاری حاجن دی بھین دی سری سی، جیہڑی میں چھت تے سٹی۔ ہاں، اک جیہنے کالم لکھیا، ہاں، آ ستی اٹھی، اک ایہدی وی بھین دی سری سی، جیہڑی پڑی ہوئی سی۔ ہاں۔ اوہنوں پچھن لگا حسنین، ہاں، حسنین اوہنوں پچھن لگا کہ بھئی اوہ کیہڑی، میرا مطلب ہے کہ کی پڑھیا سی اوہدے تے؟ تے اوہنے فیر دسیا، چیخ پٹاخ ٹم بھنگ بھگیڑا، ادرک تھوم ٹماٹر گنڈھا، دو آٹے دے توڑے، بڈھی فیر وی آکھے تھوڑے۔ آہ پڑھ کے کہندا میں چھت تے سٹ دیندا سی۔ ایہناں دی بھین دی سی۔ ہاں، بکریاں دی نہیں سی۔ اوہ کہندا جی بکریاں دی تے پاوے، بکریاں دی سری پاوے جیہڑے نیں، اوہ تے میں نال لے جاندا سی۔ اوہ میں کسے ہور نوں ویچدا ساں، اوہ بونگ پائے بنا کے سویرے ویچدا سی۔ ایہہ حساب کتاب ہو رہیا۔ اندازہ کرو تسی کڈا وڈا جھوٹ دی اکانومسٹ دے وچ لکھیا گیا۔ او بھئی آ اوہ جیہڑا قصائی آ، اوہ جیہدے پھٹے تھلے، میرا مطلب ہے کہ ایہنے انٹرویو لیا، جو وی حساب کتاب لیا، اوہ آ کے کہہ رہیا کہ بھئی ایہہ سب جھوٹ مغلظات آ۔ اوہ چھری جیہڑی آ، اوہ بھئی کہندا میں ہی دتی سیگی اوہناں نوں، کیونکہ اوتھے جانور ذبح کرن جاندا سیگا میں، تے میں اوتھے ہی رکھ دتی کہ لو جی آہ ایتھے رکھ لو، میں آواں گا تے میں جانور ذبح کر لواں گا۔ اوہ کہندا اوہ کر کر کے کھنڈی ہو گئی چھری۔ تے اوہ آئی اندر تے میں کہیا چھری کھنڈی ہے، فیر میں اپنی دوجی چھری نال اوہ کیتا، بکرا حلال کیتا۔ ایہہ سارا سسٹم۔ تے ایہہ جناب اندر کیہو جیہیاں کہانیاں بنائیاں ہوئیاں ایہناں نے کہ جی اوہ بشریٰ بی بی اندر بیٹھ کے پڑھدی سیگی تے پڑھ پڑھا کے اوہ چھری باہر گھلدی سی تے بکرے، سریاں، پاوے، پتہ نہیں کی کی جیہڑا نا اوہ عجیب مغلظات اور گند بلا جیہڑا نا اوہ بہتان تراشی اوہ کیتی گئی ہے پورا کالم لکھ کے۔ بھئی ایہہ تے چیک کرنا چاہیدا نا جس ادارے چ چھپیا کہ بھئی ایہہ جیہڑا تسی چھاپیا اوہ قصائی تے اوہ کہی جاندا، ایہدی تے خبر ہی جھوٹی ہو گئی۔ ایہدا جیہڑا اک پارٹ ہے خبر دا اوہ جھوٹا ہو گیا، ایہدا مطلب ہے کہ ساری سٹوری جھوٹی ہے۔ ہاں جی، تے ایہہ تے کی منہ دکھائے گی؟ بابا جی کہندے اوہ منہ اوہنے جیہنوں دکھانا نا، ہاں، اوہناں نے دیکھ لینا، کوئی ایسی گل نہیں گی۔ بابا جی کہندے زیادہ کوئی گل ہوئی تے منہ تے کپڑا پا دین گے۔ کپڑا پا کے دیکھ لین گے یا جو وی کرنا کر لین گے، حساب کتاب لا دین گے، کالم کولم نواں لکھ دین گے۔ ایداں دی کوئی گل جیہڑی ہے نا، اوہ میں ہر بابا جی کہن دی کوشش کر رہیا۔ لیکن خیر، آہ جیہڑا سارا کجھ ہویا، جو ہویا گیا سسٹم، تے سب توں پہلے تے اوہنوں پھڑو نا، اوہ جیہنے سب توں پہلے ایہو جیہی بے غیرتی ماری سی، اوہ جیہڑی سرکاری حاجن، اوہ سرکاری حاجن نوں بندہ بلا کے پچھے کہ بھئی دس بھئی کتھے تیری بھین دی سری ہن، جیہڑی پڑھ پڑھ کے تے سٹواندی رہی آ، اوہ کتھے سریاں؟ آہ اوہ سریاں کانٹے تے پتہ نہیں کی کی وچ اوہدے جی گڈیاں چ پاندی سی، پتہ نہیں کی گل۔ اللہ دی قسم، ایسی غلیظ اور گندی ترین عورت آ کہ جھوٹ بولدی آ اور مغلظ آ۔ اوہ دیکھو اج اوہنے صرف، اوہنے آہ جیہڑی ستی اٹھی آ، صرف ایہنوں ہی نہیں اوہنے جیہڑا نا ایکسپوز کیتا اس قصائی نے۔ ہاں جی، اوہ قصائی نے آہ سرکاری حاجن وی ایکسپوز کر کے رکھ دتی۔ آہ وی دس دتا کہ بھئی آہ سرکاری حاجن جیہڑی آ، ایہہ سب جھوٹ، مغلظات اور بے غیرتی ماردی رہی آ اور بے شرمی کردی رہی آ۔ اور ایتھے بس نہیں کیتی، ایہنوں جیہڑا ایکسپوز کرے نا، سرکاری حاجن نوں سوال پچھے، تے اوہدے پچھے وی پے جاندی اے۔ اوہ ساڈے اوتھے ٹویٹر تے آ اک سوشل میڈیا ایکٹیوسٹ جمی ورک صاحب، ہاں جی، اوہ جمی ورک نے نا ایہدے کول سوال پچھے ایکسپوز کرن لئی ایہنوں کہ بھئی دس، آہ توں جھوٹ بولیا، آہ بولیا، آہ سسٹم، توں کی کہندی سی، ہاں، کہ ایہہ اوہ سارا کجھ بشریٰ بی بی اوتھے کر، ایداں دیاں چیزاں بہت ساریاں اوہنے پچھیاں تے اوہ تپ گئی۔ ہاں، تپ گئی، بجائے اس دے کہ توں جواب دے اس نوں، جواب نہیں دتا گیا سرکاری حاجن کول۔ سرکاری حاجن نے سدھا شکایت لائی جا کے کتے ایران دے وچ، ایرانی جیہڑی نا اپنا حکومت نوں کہ دیکھو آہ صحافیاں، صحافت دی عورتاں، صحافی نال کی کر رہیا وا۔ اک تاں سب توں وڈی گل اے، توں صحافی ہے ہی نہیں، توں ہے پٹوارن اک، سرکاری حاجن، سرکاری حج کیتا ہویا پٹوارن جیہڑی آ۔ ہاں، پتہ نہیں حج وی ایہدا قبول ہونا کہ نہیں ہونا، اللہ معاف کرے۔ عوام دے ٹیکس دے پیسیاں توں کیتا گیا، غریب عوام دے ٹیکس دے پیسیاں توں، حالانکہ آپ افورڈ کر سکدی سی، پتہ نہیں ایہنے واپس دتے آ کہ نہیں دتے۔ چلو، اوہ اپنا سرکاری حاجن جی، اوہنے دیکھو اوہ کتھے کڈھ ماریا اوہنوں، کہیا مینوں ایہہ کر رہیا، مینوں اوہ کر رہیا، فلانا ڈھینگڑا۔ تے اوہ جمی جیہڑا وا ورک، ہاں، اوہنوں جیہڑا نا اوہ مسئلے چ پا تا، سیاپے چ پان دی کوشش کیتی۔ لیکن اوہ جدوں دیکھن گے نا سوشل میڈیا، جتھے دی وی حکومت ہوئے، جتھے دے وی لوک ہون، اوہناں نوں سمجھ لگ جائے گی کہ یار ایہہ جیہڑی نا چپڑاسن اے، حکومت وقت دی جیہڑی نوکرانی اے، سرکاری حاجن، ہاں، ایہدا کم ہی ایہی اے کہ ایہنے گند بغلہ، مغلظات اور جو دنیا دے جھوٹے ترین جیہڑے دعوے نیں، اوہ کرنے نیں ایہنے۔ تے ایہنوں پچھے نا جا کے کوئی کہ بھئی، اوہ کہندی میں تے کسے دا ناں نہیں لیا، میں چھریاں دھاگے ایہہ اوہ سارا کجھ کر کرا کے سسٹم۔ او بھئی توں نام نہیں لیا کسے دا، ساریاں نوں پتہ کہ کدھر تیرا اشارہ۔ ہن میں کہہ دیاں کہ بھئی اک جیہڑی اے نا اوہ عورت آ کوئی، ہاں، میں کسے دی گل کر رہیا واں، اک عورت آ کوئی، ہاں، اوہ لیندی آ حجاب، لیکن ہے اوہ طوائف حجاب چ لپٹی ہوئی۔ ہاں، ہن میں کسے دا ناں تے نہیں لیا کہ بھئی کون اے، لیکن تہانوں ساریاں نوں پتہ کہ میں کیہدے بارے گل کر رہیا۔ ہاں جی، لگ رہیا نا پتہ؟ تے ایداں ہی بھئی آہ ساریاں نوں پتہ، کسے لوکاں دے اکھاں دے وچ کھیہ سواہ مٹی پان دی گل نہ کر۔ ہاں، کہ جی میں تے کسے دا ناں ہی نہیں لیا جی، میں تے ایہہ نہیں، میں تے اوہ نہیں۔ تے اوہ سارا جیہڑا نا گند بلا سارا ایکسپوز ہو گیا۔ تے بھئی شاباش آ اوہنوں حسنین نوں، اپنا جیہڑا پاکستان چینل آ اپنا نیا پاکستان والیاں نوں، کہ اوہ گیا جا کے اوہنے جنگے دی چوٹ تے جا کے اوہدا انٹرویو کیتا، بلکہ اوہ پھٹے دے باہر ہی کھلو گیا تھوڑا جیہا۔ دیکھو ذرا کی، سنو ذرا کی کہہ رہیا۔ 2 دن پہلے ایک آرٹیکل پبلش ہوتا ہے دی اکانومسٹ میں، جس میں بشریٰ بی بی کے حوالے سے لکھا جاتا ہے کہ بشریٰ بی بی عمران خان پہ کالا جادو کرتی ہیں۔ اب وہ جو کالا جادو ہوتا ہے وہ کس طرح کیا جاتا ہے کہ بنی گالہ میں بکرے حلال ہوتے ہیں۔ جب بکرا حلال ہوتا ہے تو اس کی جو کھوپڑی ہوتی ہے وہ بنی گالہ چھت کے اوپر پھینک دی جاتی ہے۔ ایک مخصوص چھری ہوتی ہے جس سے بکرے کی قربانی کی جاتی ہے، بکرے کو حلال کیا جاتا ہے۔ اس طرح کافی چیزیں لکھی گئیں۔ اس آرٹیکل میں ایک کردار تو بشریٰ بی بی ہے جو عمران خان پہ کالا جادو کرتی ہیں، یہ تمام چیزیں کرتی ہیں، اور دوسرا جو ایک اہم کردار ہوتا ہے وہ ہوتا ہے قصاب، جو یہ تمام چیزیں کرتا ہے، جو بکرے کی قربانی کرتا ہے، بکرے کو حلال کرتا ہے، کھوپڑی بناتا ہے، کھوپڑی چھت کے اوپر پھینکتا ہے، مخصوص چھری پکڑتا ہے۔ تو جو دوسرا کردار ہے قصاب، آج میں اس کی دکان پہ موجود ہوں۔ رانا عظیم اس قصاب کا نام ہے۔ تو آج رانا عظیم سے بات کریں گے، پوچھیں گے کہ یہ جو آرٹیکل پبلش ہوا بشریٰ بی بی کے حوالے سے، اس کی حقیقت ہے کیا؟ کیا وہ یہ چیزیں کرتا رہا ہے؟ کیا یہ تمام چیزیں ہوئی ہیں؟ ایتھے رکھ ملنگی، بلے وی بلے، حسنین نے جیہڑا نا اڑا کے رکھ تا۔ پورا انٹرویو ہے، ضرور دیکھو جا کے۔ ہاں، تے اوہنے جیہڑا قصائی نے جیہڑا نا اوہنے چنگا بھلا ٹکا کے جیہڑا نا اوہنے دسیا سچ کہ کہ ایہہ سب جھوٹ اور بے غیرتی مغلظات جو لکھ لگاندے نیں، جو بے غیرتی کردے نیں، ایکسپوز کر کے رکھدا ایہنوں، آہ جیہڑی ستی اٹھی والی نوں وی۔ اوہ سرکاری حج نہیں۔ ہاں، ایہناں دا بیڑا غرق، کہندے نیں سوئیاں دھاگے ایہناں چ چبوتے نیں اوہ قصائی نے۔ ہاں، ہن ایہناں دا ذرا وی شرم ہووے تے اوہدے پھٹے تھلے جا کے وڑ جان۔ بابا کہندے پھٹے تھلے کی اے یار ہو گیا۔ میں کہیا بابا جی، اوہ شرم دے نال، بے شرمی نال، کہ بھئی ایہدے بارے لکھدے سی نا کہ جھوٹ مغلظات جیہڑا لکھیا وا کہ بھئی قصائی نے دسیا تے ایداں اوداں ای اے بس۔ قصائی نوں جیہڑا نا اوہ تہاڈی بھین دی سری لبھی سی، بھین دی سری جا کے واپس لے آؤ اوہدے کول۔ خیر، اینی وے، آہ سارا سسٹم ہویا جناب۔ تے اوہدے بعد جیہڑی دوجی گل آ نا، اوہ آ جناب، دیکھو، سدھی اور سچی گل میں تہانوں دسن لگا کہ اسی جیہڑے نا اوہ لوک دعوے کردے آں بڑے کہ سانوں عمران خان نال محبت آ، ہاں، اسی عشق عمران چ پاگل آں، اسی اوہدے دیوانے آں، اسی جیہڑا نا اوہ کچھ وی کر جاں گے، یہ وہ فلانا، اسی سارے جھوٹے۔ یقین کرو، میرے سمیت سب جھوٹے۔ اسی جھوٹے دعوے کردے آں، بکواس کردے آں اسی۔ ہاں، اسی سارے کوئی اسی بے وفا واں اندروں، اسی صرف نعرہ ماردے آں۔ ہاں جی، اپنے آپ نوں وی تھوڑی جیہی دل نوں وی تسکین دیندے آں کہ اسی نال آں خان دے، خان حق سچ، اینا تے سانوں پتہ کہ حق سچ تے کھڑا ہے۔ تے اوہ اسی نعرے مار کے نا اسی اپنے آپ نوں، اپنے ضمیر نوں مطمئن کرن واسطے کہندے آں کہ اسی عمران خان دے نال آں، اسی ایہدے نال کھڑے آں۔ ہاں، جو وی ہووے گی دیکھی جاوے گی، لیکن اصل دے وچ جیہڑی نا اوہ سارے غداری کر خان، یقین کرو، کیونکہ محبت ایہہ تے نہیں ہوندی، عشق ایہہ تے نہیں ہوندا کہ لیڈر تہاڈا جیل دے وچ اے، اوہدی ملاقاتاں تے پابندی لا دتی گئی اے تے اسی کہندے رہیے سانوں تے اوہدے نال محبت اے۔ او بھئی، خاک سواہ مٹی محبت اے۔ او بھائی، اگر محبت کسے نے دیکھنی اے نا، اگر کسے نے دیکھنی اے کہ محبت کس طرح نبھائی جاندی اے اور کس طرح محبت ہوندی اے، اوہ جا کے دیکھو خان دیاں بھیناں نوں، جیہڑیاں ہن وی اڈیالہ دے باہر بیٹھیاں سڑک تے، نھیرے چ، سڑک تے، زمین تے بیٹھیاں۔ اوہناں کول دیکھو، اوہناں کول پچھو جا کے کہ عشق کی ہوندا اے، محبت کی ہوندی اے، ایہہ ہوندا اے۔ اوتھے جیہڑے ورکر موجود نیں چند، اوہناں کول جا کے پچھو، اوہناں کول سکھو کہ محبت کی ہوندی اے اپنے لیڈر دے نال۔ کیوں؟ کیونکہ اوہ اوتھے موجود نیں۔ ویسے تسی سارے پاکستان، اڈیالہ دے آلے دوالے جنے وی شہر نیں، جنے وی لوک نیں، اوہناں کول پچھو، اوہ کہن گے اسی تاں، سانوں بڑی محبت اے جی، خان زندہ باد جی، خان ای خان۔ لیکن اوہ اڈیالہ دے وچ نہیں جان گے، اوتھے باہر نہیں بہن گے جا کے۔ ہیں؟ اور قوم جیہڑی آ، ایہہ اگر واقعی اس قوم نوں خان نال محبت ہوندی نا، تے روز اوتھے اڈیالہ دے باہر جیہڑا نا اوہ ڈی چوک بنایا ہونا سی۔ اوتھے کھڑے ہو کے جیہڑا نا ڈیلی صبح شام دوپہر اوتھے کیمپ لگ جانے سی اوتھے، اور اوتھے جیہڑا نا ایسی تیسی ایہناں دی پٹ کے رکھی جانی سی ایہناں نوں، جے خان نوں نہ چاہیے۔ یقین کرو، خان رہا ہو جانا سی۔ ایہہ قوم جیہڑی اے نا، اوہنے غداری کیتی اے۔ باقی اوہ جیہڑے ظالم نیں، جنہاں نے قید چ رکھیا اے، بھئی اوہناں دی مذمت تے اسی روز کردے آں، اوہناں نوں گالاں مندے وی اسی روز کڈھدے آں، ٹھیک اے، لیکن اوہناں نوں گالاں مندے کڈھن نال جیہڑا نا اوہ اپنے دل نوں تے تسکین ہو جاندی اے، لیکن خان رہا تے نہیں ہوندا۔ خان کیویں رہا ہوئے گا؟ جدوں اوہناں تے پریشر بنے گا کہ بھئی قوم ساری اکٹھی ہو گئی اے، اڈیالے دے باہر سارے آ گئے نیں، کھولو دروازے۔ او بھئی، بھیناں نوں ملاقات نہیں کرن دے رہے او۔ تے جدوں سارے آ گئے ایتھے، سارا پاکستان ایتھے آ کے جمع ہو گیا اڈیالہ دے وچ، تے اڈیالہ دے دروازے کھولنے پے جانے آ، کیونکہ سارے تے اندر جا نہیں سکدے۔ تے فیر مرشد ای باہر آئے گا نا فیر۔ ایہہ آ تے سدھی جیہڑی گل آ بھئی، آہ ساری ایویں ڈھنگ بازی ہو رہی آ، بے وفائی ہو رہی آ۔ اسی ایویں نام دے جیہڑے آ نا، اوہ جی بڑی محبت، یہ وہ۔ او بھئی، عشق اوہ آ جو بھیناں کر رہیاں، رات دے ٹائم اوتھے بیٹھیاں، صبح توں آئیاں، اوتھے بیٹھیاں زمین تے۔ اور جنے تہاڈے ایم پی اے، ایم این اے، سینیٹر، ایہہ سارے دے سارے بے غیرت نیں، بے شرم لوک نیں، یقین کرو۔ ککھ نہیں ایہناں دے، ککھ نہیں ایہناں دے پلے۔ ایہہ سارے بزدل ڈرپوک، اوہ خان دے ناں تے عیاشیاں کر رہے نیں، بس عہدے لبھے نیں ایہناں نوں، بیٹھے نیں، مزے کر رہے نیں۔ اگر واقعی خان نال محبت ہوندی تے اج اوتھے ہوندے، اڈیالہ دے باہر جا کے بیٹھے ہوندے تھلے کہ بھئی سانوں ملاقات کرن دیو، سانوں تے 2 ہفتے ہو گئے، خبر ای نہیں آ رہی کہ خان دا کی حال اے اندر، کوئی خبر نہیں آئی باہر، ملن ای نہیں دے رہے کسے نوں۔ تے ایس موومنٹ دے وچ جیہڑا نا، یقین کرو، قوم نوں اگر واقعی محبت ہوندی تے قوم اج اوتھے ہوندی تے خان اج باہر ہوندا۔ ایہہ بے وفائی اے۔ ایہہ گل ہے افسوس والی، لیکن چلو کی کریے ہن، قوم دی غیرت جیہڑی اے نا، اوہ پتہ نہیں کدوں جاگے گی، جدوں جاگے گی اودوں قوم آ جائے گی، ادروائز نہیں۔ اوہ بابا جی کہندے، یار ایہہ تے بہت ای افسوس دی گل آ، انتہائی افسوس، دکھ دی گل آ، واقعی گل تیری ٹھیک آ، لیکن آہ جیہڑا اوہ حسنین جیہڑا اوتھے ہجے تک ہے قصائی دی دکان تے کہ نہیں؟ میں کہیا، نہیں بابا جی، اوہ انٹرویو کر کے نکل گیا۔ اوہ کتھے اوتھے قصائی دی دکان تے کھڑا ہووگا؟ بابا جی کہندے، یار اوہنوں اک میسج پہنچا میرا۔ میں کہیا، بابا جی کی؟ بابا جی کہندے نیں کہ اوہنوں کہہ کہ بھئی اوہ قصائی نوں پچھے کہ بھئی آہ ایتھے کتے تیرے کول اپنا ڈڈو دی بھین دی سری وی آئی ہے کہ نہیں آئی؟ ڈڈو دی بھین دی سری کی کرنی ہے؟ بابا جی کہندے، یار اوہ مینوں لگدا ہے کہ آہ جیہڑیاں سریاں سُریاں دا کم کردا نا اوہ قصائی، ہاں، جیہڑا سریاں ویچدا، ہاں، ایدھر اودھر لجا کے، اوہنے کہیا کہ جیہڑا خان دے گھر چ جیہڑے وی بکرے کیتے، اوہدیاں سریاں لجا کے ویچ تا۔ بابا جی کہندے، مینوں شک آ کہ ایہنے ڈڈو دی بھین دی سری وی ویچ چھڈی۔ میں، بابا جی یار، اوہ ہور آ، اوہ گال آ جیہڑی تسی کڈھن ڈئے او۔ بابا جی کہندے، نہیں یار، ایہہ کتھوں گال آ؟ بھین دی سری دا مطلب ہے سر، بھین دا سر۔ ہاں، ایہدے چ گال کیہڑی، گندی گل کیہڑی ایہدے چ؟ میں کہیا، یار، گل واقعی ٹھیک ہے، ایہدے چ گندی گل تاں کوئی نہیں۔ ہاں، صاف ہی ہے بھئی بھین دی سری ہے، سر ہے بھین۔ میں کہیا، بابا جی، اوہ سریاں نہیں، اوہ جو جانوراں دی گل کر رہیا، جانوراں دیاں سریاں دی۔ تے بابا جی کہندے کہ میں کیہڑا انساناں دی گل کر رہیا، میں تے ڈڈو دی بھین دی سری دی گل۔ او میں کہیا، یار بابا جی، یار خدا دا ناں لوو۔ او ڈڈو دی بھین دی سری اوتھے کتھوں ہونی اے؟ او ڈڈو تھوڑی کھاندے نیں اوتھے لوکی۔ بابا جی کہندے، سنیا ہے کوئی کھا کوئی جاندے۔ او میں کہیا، نہیں، ڈڈو دی بھین دی سری لبھنی تے جا کے چائنا چ لبھو، اوہ کھاندے نیں ڈڈو، اوتھے لبھ جائے گی تہانوں۔ ہاں، لگی سمجھ۔